بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ 15 اگست، پاکستان دے وچ ہفتے دی سویر تے اج دے پنجابی وی لاگ چ چڑھدے تے لہندے پنجاب دے سجناں تے متراں، بھیناں تے بھراواں، ماواں تے بزرگاں نوں جی آیاں نوں۔ سب توں پہلے فیلڈ مارشل ریٹائرڈ سید عاصم منیر، ڈیفیکٹو فارم 47 ڈے 259۔ ہن چلدے آں اج دیاں گوڑھیاں، نگھیاں تے سنگھنیاں خبراں والے پاسے۔ سب توں پہلی خبر تہاڈے سامنے رکھنی ہے بئی حکومت نے اک بڑا وڈا فیصلہ کیتا ہے، کیونکہ چار پنج بندیاں نے پاکستان دی جیہڑی ترقی ہے اوہدے چ اینا کو اوہناں نے زور پا دتا ہے بئی ہن سانبھیا نہیں جان ڈیا۔ کئی واری تسی ویکھیا ہونا نا بئی باڈی ماڑی ہووے گڈی دی، انجن وچ بھارا لا دیو، ریس پوری دے دیو تے اوہ فیر اڈ پڈ جاندی ہے ہر شے۔ ایتھے وی معاملہ اوہو جیہا ہی بنیا ہے۔ بندیاں نے انجن جیہڑا بھارا فٹ کر دتا ہے تے اوہدے نال ہن پاکستان اڈدا جا رہیا ہے تے ڈکیا نہیں جان ڈیا ترقی توں۔ اس لئی حکومت نے فیصلہ کیتا ہے کہ جیہڑے کابینہ دے اراکین نیں، جنہاں دے وچ اسحاق ڈار، محسن نقوی، محمد اورنگزیب، ایہہ وزیر خزانہ نیں جیہڑے، احد چیمہ صاحب، ایہناں دے اتے تہانوں پتہ ہے کرپشن چ وی پھڑے گئے سن تے ایہناں دے اتے، شریف خاندان دے تسی سمجھ لو کہ ایہہ نال اوہناں نال رل کے کم کردے نیں سارا، کم پاؤندے وی نیں تے کردے وی نیں۔ تے بلال اظہر کیانی، ایہناں نوں جناب عوامی خدمات دے اتے صدارتی ایوارڈ نشان امتیاز، اوہو تسی کتے پریشان ہو گئے بئی نشان حیدر نہیں دے دین لگے۔ نہیں نہیں، اجے نہیں، اجے ایہناں دی قربانی نہیں کرنی، کرن گے ضرور جرنیل، اوہناں نوں لوڑ پیندی رہندی ہے۔ اوہ جیویں تہانوں پتہ ہے بئی کئی ہوندے نیں نا، اوہ آنڈے شانڈے وی کھا جاندے نیں اپنے، اوہ اسے طرح جرنیلاں دے جیہڑا لاگے شاگے اوہناں دے ہی فائدے دا بندہ ہووے، جس ویلے لوڑ پوے تاں اوہ انج ہی، کوئی لوکاں ککڑیاں نہیں رکھیاں ہوندیاں گھر دے وچ، آنڈے شانڈے لیندے نیں، لوڑ پوے تاں اوہناں نوں ذبح کر کے کھا وی جاندے نیں۔ تے ایہناں نال اوہ کم ہونا ہے، نشان حیدر والا کم وی بننا ہے ایہناں دا، لیکن فی الحال نشان امتیاز دین دا ہی اعلان کیتا ہے ایہناں نوں۔ تے ایہہ ہن ذرا غور کر لو بئی ملک کیہڑے پاسے نوں تریا جان ڈیا ہے۔ ایہناں ساریاں دے اتے کرپشن دے بھاری الزامات لگے نیں، لیکن ساڈے جیہڑے سجن نیں اوہ کہندے نیں اسی ایہناں نوں نشان امتیاز دینا۔ بلے او شیر بگیو، میں کہیا تسی پھٹیاں کھیڈ دیو گے اک واری، کوئی شے رہن نہیں دیو گے۔ اگوں سن لو، مینوں نہیں پتہ ایہناں نوں ہن نشان کیہڑا دینا ہے۔ تہانوں اسی کل پرسوں اردو وی لاگ دے وچ اسی سٹوری کور کیتی سی بئی پہلا نتیجہ، پولیس جیہڑی ہے اوہ لوکاں نوں ماورائے عدالت، مطلب ایکسٹرا جوڈیشل کلنگ کرن ڈئی ہے جعلی پولیس مقابلیاں چ۔ ہن رولا ایہہ بن گیا بئی اگوں جیہڑے اوہناں دے ورثا نیں اوہ پولیس والیاں نوں قتل کرنا شروع ہو گئے نیں۔ ہن ایہہ اک نویں کہانی سامنے آئی ہے، فیضان بٹ، CCD، رؤف گجر، ریحان بٹ تے فیاض بٹ، ایہہ ایہدے کردار نیں۔ ایہہ عمیر صاحب ایہہ سٹوری لے کے آئے نیں۔ پچھلی جیہڑی تمغیاں والی سٹوری ہے، ثناء اللہ خان صاحب ڈان دے وچ کم کردے سن، ہن تے چوہدری نے اوہناں کولوں نوکری کھوہ لئی ہے، اوہ پچھلی سٹوری اوہناں دی سی۔ اچھا، ایہہ عمیر صاحب ایہہ دسدے نیں بئی لاہور دے وچ کچھ عرصہ پہلاں دی ایہہ ساری کہانی ہے کہ ایہہ جیہڑا منڈا فیضان بٹ ہے، اک سول سیکیورٹی دے ادارے، یا تے IB ہوئے گی یا سپیشل برانچ ہوئے گی، اوہناں لئی گلی محلے دا مخبر سی۔ ایہناں نے ہر محلے دے وچ مخبر رکھیا ہوندا جیہڑا ساریاں نوں سنگھ سنگھ کے دسدا ہے، مخبری کردا سی، جیہدے چ اوہنوں کوئی خرچہ پانی لبھ جاندا سی۔ فیر اوہ ادارے دے جیہڑا وی افسر ایہدے نال یا اہلکار ایہدے نال ریلیٹ کردا سی، ایہدے کولوں مخبری کرواؤندا سی، اوہناں ایہنوں دسیا بئی تیری ہن لوڑ نہیں، تینوں اسی معاوضہ نہیں دینا۔ ایہدے کول باقی ماندہ پیسے وی سن جیہڑی مخبری پہلاں کردا رہیا سی۔ ایہنے منگے بئی یار میرے اوہ پیسے، فیضان بٹ نے کہیا بئی اوہ دیو۔ اوہ میرا خیال اہلکار آپ کھا کھو گیا ہونا، پچھوں محکمے کول لے لئے ہونے نیں، اگوں میں مخبر نوں پیسے دینے نیں۔ اوہ کھا پی گیا۔ اوہدی وجہ توں ریحان، جیہڑا فیضان بٹ سی، اوہدی تے اوس اہلکار دی آپس دے وچ توں توں میں میں ہوندی رہی۔ آخرکار اوس جیہڑا سیکیورٹی ادارہ یا سول سیکیورٹی ادارہ، اوہنے ایہہ جیہڑا فیضان بٹ سی، ایہنوں جیل کروا دتی۔ جس ویلے اوہ جیل چلا گیا، ظاہر ہے جیل جھوٹے مقدمے چ کسے چ کروا دتی، اوہ جیل چلا گیا۔ اوتھے اوہدی دہشت گرد تنظیم دے نال یا کالعدم تنظیم دے نال اندر ملاقات ہوئی۔ اوہنے پتہ نہیں کیہڑی تنظیم سی، ایتھے ناں کوئی نہیں لکھیا عمیر صاحب نے، کالعدم لکھیا اوہناں نے۔ اوتھے اوہدی اندر اوہناں نال ملاقات ہوئی، اوہناں نے اوہدے نال سارا گٹھ جوڑ کیتا تے 6 لکھ روپیہ لایا اوہدے تے، تے اوہدی ضمانت کروا کے اوہنوں جیل توں باہر کڈھ دتا۔ باہر کڈھیا تے اوہناں کہیا بئی تینوں ٹریننگ دینی ہے، توں جیہڑا جیہڑا کم تینوں اسی کرنا ہے، توں اوہ کردے جانا ہے۔ اوہنے کہیا جی ٹھیک ہے۔ اوہنوں جیل چوں جو کڈھوایا سی۔ اوہناں نے اوہنوں کہیا بئی ہن پولیس والیاں نوں فٹ کرنا شروع کر دے۔ اوہنوں اوہناں نے کہیا ٹارگٹ کر کے پولیس والیاں نوں قتل کرنا شروع کر دے۔ اوہنے تن پولیس والے قتل کیتے، جیہڑے وی اوہ کالعدم تنظیم نے اوہنوں اسلحہ وی دتا، ٹریننگ وی دتی۔ اس توں بعد اوہنوں CCD نے پھڑ پھڑ لیا تے اوہنوں پھڑ کے تے CCD نے اوہنوں قتل کر دتا پولیس مقابلے چ۔ ہن ذرا غور کرو کہ جنگل دا قانون ہے۔ پہلاں پولیس نے میرا مطلب ہے کہ اوہدے کولوں مخبری کروائی پولیس نے یا اک سرکاری محکمے نے، پیسے نہ دتے، اوہدے پیسے کھا گئے، لڑائی جھگڑے نال اوہنوں جیلے گھل دتا۔ جیل دے وچ کالعدم تنظیم اوہنوں لبھ گئی، اوہناں باہر کڈھ کے پولیس والے مروا دتے اوہنوں۔ اوہناں نے پھڑ کے تے اوہدے اتے مقدمہ نہیں چلایا، بلکہ اوہدا اوہناں نے قتل کر دتا سی ٹی ڈی والیاں نے۔ اوہدا پچھوں دوجا بھرا جیہڑا، جیل دے وچ اوہدی جیہڑی ملاقات ہوئی، اوہ رؤف گجر نال ہوئی، اوہ جیہڑا فیضان بٹ سی۔ جس ویلے فیضان بٹ نوں باہر سی ٹی ڈی نے مار دتا تے اس توں بعد اوہدے بھرا ریحان بٹ نے اوہدا بدلہ لیا تے اوہ جیہڑے دو توں تن پولیس والے قتل کیتے نیں 3 دن پہلاں، اوہنے اوہ کر دتے۔ اس توں بعد سی ٹی ڈی نے فیر کارروائی کیتی۔ بہرحال، جیہڑے وی بندے اوتھے موجود سن، اوہناں دا پولیس مقابلہ کر کے تے اوہناں نوں قتل کر دتا۔ ہن پتہ نہیں خورے گانہہ کی ہوئے گا، لیکن ایہہ تسی ویکھ لو بھئی جنگل دا قانون ہے، کوئی پچھن دسن والا نہیں۔ غنڈے وی اوسے طرح، کالعدم تنظیماں دا کارروائی وی اوہی ہے بھئی پولیس والیاں نوں مار دیو، تے پولیس والیاں دی اگوں کارروائی ہے بھئی ایہہ غنڈیاں نوں مار دیو۔ ایہدے نال کی جرم رکے گا؟ نہیں۔ ساریاں دے وارث جیہڑے نیں اٹھ کے، آہ جیہڑا ایہناں نے کوئی دو، پتہ نہیں 5000 کہ 7000 بندہ ماریا ہے جعلی پولیس مقابلیاں دے وچ، اوہناں دے ورثا جیہڑے نیں اوہ وی ایہو جیہا ہی تشدد کرن گے۔ ایسے لئی پوری دنیا دے وچ عدالتاں بنیاں نیں، کوئی قانون نیں اور اوہناں نوں پوری دنیا دے وچ فالو کیتا جاندا ہے۔ اچھا جی، اگے چلنے، ایہہ خبر تے تہانوں دے دتی ہے۔ اس توں اگلی خبر ایہہ ہے کہ کوٹ ادو مظفر گڑھ، اوتھے تہانوں پتہ نہر دے وچ رکشہ، لوڈڈ رکشے دے وچ لوکی بیٹھے سن، اوہ جا نہر دے وچ ڈگیا، اوہدے نال 15 ہلاکتاں ہو گئیاں، شہادتاں ہو گئیاں۔ ہجے تک اوہدے وچ بچے وی سن، میرے خیال چھ بچے سن۔ ہجے تک بہرحال تن لاشاں اج دے دن تک نہیں نکلیاں۔ کل وی اسی اردو وی لاگ دے وچ اس خبر نوں کور کیتا۔ آہ فیر ویڈیو ویکھ لو، لوکی نہر دے وچ اپنی مدد آپ دے تحت نال کھلوتے نیں۔ ایہہ عین اس ویلے اوتھے سب کجھ ہو رہیا سی جس ویلے اسلام آباد دے وچ فیلڈ مارشل صاحب تے مریم صاحبہ تے اردلی صاحب تے صدر پاکستان صاحب تے باقی سارے لٹرم پٹرم، اوہ سارے جشن مناؤن دیاں تیاریاں کر رہے سن تے لاہور دے وچ وی جیہڑا اوہ جشن منایا جا رہیا سی۔ اس ویلے کوٹ ادو جیہڑا پنجاب دا شہر ہے، مطلب پنجاب دا علاقہ ہے، کوٹ ادو دا جیہڑا علاقہ ہے، ایہہ پنجاب دا علاقہ ہے، مظفر گڑھ، اوتھے اس ویلے لوکی 3 دن بعد وی، 3 دن ہو گئے سن اس گل نوں، 3 دن بعد وی اپنے پیاریاں دیاں، بچیاں دیاں لاشاں نہر دے وچوں کڈھن دی کوشش کر رہے نیں۔ کوئی ریسکیو نہیں، کوئی کشتی نہیں، کوئی اوہناں کول ایسا سامان نہیں کہ پانی دے وچ جا کے، اوہ وچارے آپے ہی پنڈاں والے جیہڑے نیں کپڑے لاہ کے، لنگوٹ کر کے تے اوتھے لین دے وچ کھلوتے نیں۔ پانی تیز ہے، اوہناں نوں فکر ہے بھئی آپ نہ ڈب جائیے، اک دوجے دے ہتھ پھڑے نیں تے اوتھوں لبھدے پھردے نیں لاشاں نوں۔ تے اسی اوہناں نوں ایہہ وی آکھنا بھئی ہن جھنڈا وی پھڑو تے پاکستان زندہ باد تے یوم آزادی دیاں مبارکباداں جیہڑیاں، ایہناں دے نعرے وی مارو۔ ایہہ غریب بندہ دسو بھئی اوہدے لاشاں نہیں لبھن ڈئیاں اوہنوں، تسی جشن مناؤن ڈئے او۔ اوہ تھوڑے بندے تے نہیں مرے، 15، 18، 13 تاریخ نوں مرے نیں، اگلے دن تسی جشن مناؤن ڈئے او۔ حداں ہی مکا دتیاں نیں۔ اچھا جی، اگے چلنے آں۔ لاہور دی اک جیل دے وچ ڈاکٹر یاسمین راشد صاحبہ دی صحت بہت زیادہ خراب ہے۔ ایہہ اوہی ڈاکٹر یاسمین راشد صاحبہ نیں جنہاں نے پنجاب دی وزیر صحت دے طور تے نواز شریف نوں علاج واسطے بیرون ملک گھلیا سی۔ اج اوہناں دی اپنی حالت نواز شریف توں وی زیادہ خراب ہے، لیکن اوہناں نوں کسے ہسپتال چ داخل نہیں کرایا گیا۔ حامد میر صاحب آواز چک رہے نیں اس گل تے۔ یاسمین راشد صاحبہ دے نال بڑا ہی ظلم کیتا جا رہیا ہے۔ اوہ اک نانی دادی نیں، اک پروفیسر نیں، اک ڈاکٹر نیں، کینسر دے سروائیور نیں، تے ویکھو اوہناں دے نال کی کیتا جا رہیا ہے۔ اور قصور اوہناں دا کی ہے؟ اوہ کوئی ایسے وی سیاستدان نہیں ہیگے کہ چلو کوئی تسی کہو نا جی فلانا بڑا بھیڑا بولدا ہے، فلانا بڑا اوڑا بولدا ہے، اوہ تے ایہو جیہے وی نہیں ہیگے۔ اوہناں تے شرافت دی سیاست کیتی، نہ کوئی کرپشن دا الزام، نہ کوئی ہور۔ ملک دی خدمت کیتی، پہلاں اک ڈاکٹر دے طور تے، فیر اک پروفیسر دے طور تے، فیر اک سیاستدان دے طور تے، کووڈ دے وچ، فیر ہیلتھ کارڈ دے وچ اوہناں دیاں جیہڑیاں خدمات نیں۔ لیکن ساڈا چودھری جیہڑا ہے، اوہنوں اس گل نال لین دین کوئی نہیں بھئی کڈا گندا کم ہون ڈیا ہے۔ اگے جیہڑیاں بھگتن والیاں نیں عورتاں نیں، مرد نیں۔ انسانی تاریخ جیہڑی ہے نا، اوہدا اگر تسی مطالعہ کرو گے تے عورتاں دے اتے ایہو جیہا ظلم جیہڑا ایہہ عاصم منیر صاحب نے کیتا ہے کہ عورتاں نوں پھڑکایا ہے بالکل ٹارگٹ کر کے، جیلاں چ پایا تاکہ اوہناں نوں سیاست توں، معاشرت توں دور کیتا جائے، ایہدی پہلاں مثال نہیں ملدی۔ اچھا جی، اگے چلنے۔ اگلی خبر، منیب فاروق صاحب ایہہ کہندے نیں بھئی جیہڑی موجودہ حکومت ہے نا، لوکی اج کل کہندے نیں نا بھئی چودھری صاحب نے سوچیا بھئی بڑے گندے نیں، اسی ایہناں دا مزید بھار نہیں چکنا، تے اک صفحہ پھٹ گیا۔ اوہناں کہیا نہیں، ایہو جیہی گل کوئی نہیں، چودھری صاحب وی اوڈے ہی گندے نیں۔ ایہہ اوہناں لفظ نہیں کہے، لیکن کہن دا مطلب ایہہ، اوہ دسن ایہہ ڈئے نیں کہ ایہہ جیہڑا کہیا جا رہیا ہے کہ اسٹیبلشمنٹ اس حکومت دا بوجھ مزید برداشت نہیں کر سکدی، ایہہ ٹھیک نہیں ہے۔ اوہناں نے کہیا بھئی اسٹیبلشمنٹ، مطلب جرنیل ایہی سمجھدے نیں کہ 2022 توں لے کے اج تک اس نظام نے ڈیلیور کیتا ہے۔ ہاں، ایہدی سپیڈ اتے تھلے ہو سکدی ہے، ایہدی ریشو وی اتے تھلے ہو سکدی ہے، لیکن ایہنے ڈیلیور کیتا ہے۔ ایہنے ہن ڈیلیور کی کیتا؟ تہاڈے سامنے 45% غربت ہو گئی۔ ایہناں 4 سالاں جیہڑا پاکستان نے قرضہ لیا ہے، اوہ جیہڑا اس توں پہلے 75 سالاں چ لیا سی، 79 سال ہو گئے نا تقریباً پاکستان بنے نوں، ایہہ جیہڑا 4 سالاں چ قرضہ لیا ہے، اس توں پہلے جیہڑے 75 سال سن اوہناں چ تھوڑا لیا سی، ایہہ 4 سالاں چ بہتا لے لیا ہے۔ مطلب اس قرضے نوں دگنے توں وی اتے کر دتا ہے۔ آہندے نیں ڈیلیور کیتا ہے سسٹم نے۔ میں تے تہانوں پہلاں ہی دسدا ہاں بھئی ایہہ ایویں تہاڈیاں خام خیالیاں نیں بھئی ایہدا بوجھ نہیں چکنا ہے، گندے نیں۔ اوہ اس توں زیادہ اوہناں دے حالات ایہو جیہے نیں، جرنیلاں دے حالات ایہناں توں زیادہ ایہو جیہے نیں۔ اوہ ایہناں توں زیادہ کرپشن دے وچ شوق رکھدے نیں تے ایہو جیہے چوراں ڈاکوآں نوں لیاندا نا۔ اگر اوہناں نوں ایہناں چیزاں نال کوئی مسئلہ ہوندا تے اوہ ایہناں چوراں تے ڈاکوآں نوں ساڈے اتے مسلط کردے۔ اگے چلنے جی۔ اگے پنجاب دے اک محمد مالک صاحب دی خبر ہے۔ اوہ آہندے نیں پنجاب دے اک سینئر بیوروکریٹ اس ویلے پرتگال بیٹھے نیں۔ اوہناں نے بیوروکریٹاں دا 90 کہہ تا، 9 ارب روپیہ کھا لیا ہے۔ ایہہ رشوت دے جیہڑے اکٹھے کر کے انویسٹ کردے نیں فیر چپ کر کے۔ صرف اک بیوروکریٹ دا 3 ارب روپیہ اوہناں دے کول ہے۔ ایہہ اوہی صاحب نیں جنہاں دے بارے خبراں چلیاں نیں کہ شادی دے وچ 2 ارب دیاں سلامیاں ملیاں سن۔ ایہہ محمد مالک صاحب اشارہ کر رہے نیں کسے ول۔ دسنا ایہہ چاہ رہے نیں کہ ایہہ بیوروکریٹاں نے جیہڑا کرپشن دا پیسہ بنایا، 9 ارب روپیہ ایہہ لے گئے نیں۔ کم از کم اک واقعہ دس رہے نیں، پتہ نہیں کنے ارباں ایتھوں گیا ہے، پرتگال دے وچ انویسٹ کیتا ہے تے ہن اوہ بندہ ایہناں دے پیسے لے کے بھج گیا تے پچھلے لبھدے پھردے نیں، ایہناں دے پیسے پھسے نیں۔ صرف اک بیوروکریٹ ہے جیہدے 3 ارب روپیہ پھسیا۔ اچھا، الزامات لائے جا رہے نیں، حقیقت ساڈے کول کاغذ تے ہے نہیں کہ چیف سیکرٹری پنجاب تے CCPO Lahore بلال سعید کمیانہ صاحب نیں غالباً، اور سابق IG doctor عثمان انور تے اوہ جیہڑے چیف سیکرٹری نیں زاہد زمان صاحب، ایہناں دے اتے الزام لایا جاندا بھئی ایہناں دا پیسہ، لیکن مینوں لگدا نہیں بھئی ایہناں نے پیسہ دتا ہونا اس طرح، ایڈے سادہ تے وی نہیں ہیگے۔ لیکن بہرحال الزامات جیہڑے نیں اوہ ایہی نیں کہ ایہناں دا پیسہ لے کے کوئی بندہ جیہڑا اوہ بھج گیا۔ اچھا جی، اگے چلنے۔ نہال ہاشمی صاحب نے کہیا ہے بھئی ساڈے ملک چ کاکروچ نہیں ہوندے، ساڈے جین زی ہے ہی نہیں۔ اوہناں نے آکھیا، ساڈے جین زی ہے ہی نہیں۔ اوہناں نے آکھیا جین زی اپنے ملک چ اگ لاؤندے نیں، اس لئی ساڈے کول نہیں ہیگی۔ کیوں، اسی نیانے نہیں جمے؟ ایہہ جین زی اوہی بچے نیں نا جیہڑے ہن 25 کو سال دے نیں تقریباً، زیادہ زیادہ 15 توں 25 سال دے یا 16 توں 25 سال دے درمیان نیں جیہڑے، اوہناں نوں جین زی کہندے نیں۔ اوہ آہندے نہیں، ساڈے کول ہے ہی نہیں۔ تے کی اسی ایہناں سالاں دے وچ وقفہ کیتا، اسی نیانا ہی نہیں جمیا کوئی پاکستان نے؟ ساڈے کول تہاڈے ورگی، مطلب فرعون دے زمانے دیاں ہی ساریاں شخصیات نیں تہاڈے ورگیاں۔ گورنر صاحب، کوئی خدا دا خوف کرو۔ تہانوں اوہناں گورنر بنا چھڈیا، جدوں دا گورنر بنایا تہانوں بھوں چڑھ گئے نیں۔ ایہو ایہو جیہیاں سٹیٹمنٹاں دیندے نیں۔ کدی کڑیاں دی یونیورسٹی یا کالج جا کے پچھدے نیں بھئی مینوں اپنے ویاہ تے سدو گے؟ اوہ بچیاں ہتھ نہیں کھڑا کردیاں، فیر غصہ کردے نیں۔ میں تہانوں اودن وی کہیا سی بھئی تہاڈے ورگا بندہ ویاہواں تے نہیں، افسوس کرن وی بڑے دناں توں بعد جاندا ہے، جدوں گھر آلیاں دا غم شم تھلے ہو گیا ہووے۔ تسی کوئی تھوڑا جیہا خیال کریا کرو، ایہہ کیہو جیہیاں سٹیٹمنٹاں دیندے ہو۔ اگے جسٹس امین الدین صاحب نے وی جشن آزادی دے اتے جناب اپنا کم پایا ہے۔ اوہناں کہیا اسی اپنے بچیاں نوں اوہ قدراں منتقل کرنیاں نیں، تد ہی اوہ ساڈی قدر کر سکدے نیں۔ لو جی، گل ہی مکا دتی اوہناں نے۔ اچھا، ایہناں دیاں قدراں کی نیں جسٹس امین الدین صاحب دیاں؟ ایہناں دی کوئی قدر ہی نہیں ہے۔ بے قدرے جیہے ہے نیں۔ مطلب ایہناں دے اپنے ناں دا امین الدین، نہ ایہناں نے اپنے ناں دی قدر کیتی۔ انٹیگریٹی کوئی ہے نہیں۔ لچ بازاری، چور بازاری ہے ساری دی ساری۔ کہن دا مطلب ہے بھئی لٹ مار آلیاں نوں ایہناں نے پروٹیکشن دتی ہے۔ آپ وی عہدہ ایکسٹینشن تے لیا ہے تے لمے پئے نیں تے پالش ماری جا رہے نیں چودھری دے بوٹاں نوں۔ تے کہن دا مطلب میرا ایہہ ہے کہ ایہہ آہندے نیں بھئی اسی اپنیاں قدراں جیہڑیاں بچیاں نوں منتقل کرنیاں نیں۔ آہو جناب، تسی معاف کرو، تسی ایہہ جیہڑیاں گندیاں اقدار نیں تہاڈیاں، ایہہ اگلیاں نسلاں نوں منتقل نہ کرو، معاف کر دیو اگلیاں نسلاں نوں۔ ہو سکدا اوہ تہاڈے ورگے گندے کم نہ کرنا چاہندے ہون، تسی ضرور دے کے جانیاں نیں ایڈیاں عام اقدار جیہڑیاں نیں۔ اچھا جی، اگوں جیہڑے سندھ دے وچ اک MPA صاحب نیں، پیپلز پارٹی دے نیں شاید، اوہناں نال دھوکا ہو گیا۔ اوہناں ویاہ کر لیا اک خاتون نال، ہن طلاق دیندے پھردے نیں تے رولا بنیا وچ اوہدے، تے بنگلہ، گڈی، دیگر جیہڑیاں چیزاں نیں، اوہ خاتون کہندی میرے نال وعدہ کیتا سی تے ایہہ اوہ دیندے نہیں۔ MPA صاحب نے جا کے عدالت نوں نویں رام کہانی دسی۔ اوہناں کہیا جی مینوں چنگی لگی سی، ایہنے تصویراں گھلیاں سی، میں ویاہ دی پیشکش کر دتی تے ایہہ نقاب کردی سی، ایہنے کدی چہرہ وکھایا ای نہیں سی۔ میں ویاہ کر لیا۔ ویاہ کیتا، جس ویلے گھنڈ اٹھیا، گھنڈ چکیا تے میریاں چانگراں نکل گئیاں۔ اوہناں آکھیا، اوہ تصویراں ساریاں AI نال بنیاں سن، وچوں کجھ ہور خاتون نکلی، مینوں کجھ ہور وکھایا گیا سی۔ اوہ دکاناں تے لکھیا ہوندا نا بئی خریدا ہویا مال یا ایتھوں لے کے گیا ہویا مال واپس نہیں ہوندا۔ اوہ رولا ایتھے بنیا جناب۔ ہن اوہ خاتون آہندی، میرے نال توں نکاح کر بیٹھا۔ اوہ آہندا، میں شکل ای صحیح نہیں سی ویکھی۔ ایہہ اج کل منڈے تے کڑیاں سارے ای، کوئی کلیاں کڑیاں نہیں، منڈے وی اج کل ایہہ فلٹر شلٹر لاؤندے نیں۔ سمجھدے او نا؟ کسے کسے دن نا، سارے دن نہیں، کسے کسے دن نا۔ میرے ایڈیٹر صاحب میرے تے وی فلٹر لاؤندے نیں۔ حالانکہ میں ایہناں دی بڑی منت کردا بئی بھائی میرے، اس طرح نہ کریا کر۔ دنیا حجتاں کردی اے بعد دے وچ، جدوں اصل چ بندے ویکھدے نیں، اوہ حجتاں کردے نیں۔ کدی کدی ایہہ رنگ باہلا ای چٹا کر دیندا اے۔ کچھ دناں دے وچ تے ٹھیک ہوندا اے، لیکن کدی کدی وچ تسیں ویکھیا ہونا، انج لگدا اے جیویں میں مردہ آں، مر کے اٹھ کے آیا آں۔ اینا رنگ پیلا پا دیندا اے منڈا کہ اوہ کم چک دیندا۔ میں بہرحال ایہدی منت کردا ہوندا بئی یار، بغیر فلٹر توں ای کم رہن دیا کر، لیکن اوہ فیر منڈے کھنڈے نوں اپنے حساب لاؤندے نیں۔ تے ایہہ کدے نہ سوچیا کرو بئی ایہہ مینوں شوق نیں۔ میں تے اوہ جیہو جیہے میرے اردو وی لاگ ہوندے نیں نا، میں اوہ، ایہہ دو مختلف ساڈے بندے نیں جیہڑے ایڈٹ کردے نیں، اک اردو تے اک پنجابی۔ اردو وی لاگ تسیں جیہو جیہے ویکھدے او نا، میں اوہو جیہا ای آں، کسمالا جیہا، پکا کچا جیہا جیہڑا رنگ ہوندا ساڈا پنجابیاں دا۔ وچ چٹے وی ہوندے نیں بئی، لیکن زیادہ ساڈے اسیں بس زہر مارا رنگ ای اے نا ساڈا ساریاں دا۔ تے بس اوہ اوسے دے ای آں اسیں کسمیلے جیہے۔ ایہہ منڈا کدی کدی جناب بہتی ذرا، اوہ چیتے نہیں تہانوں، نکے ہوندے عینکاں لائی دیاں سن، ہرے شیشیاں آلیاں، پیلیاں آلیاں، اوہ فیر دنیا اوہو جیہی نظر آؤندی سی۔ ایہہ پتہ نہیں کیہڑیاں عینکاں لا کے ایڈٹ کردا، کدے کدے کردا، اس تے معافی دیا کرو۔ بہرحال ایہہ جیہڑے سابق MPA صاحب نیں، ایہناں نال ایہہ جیہڑا معاملہ سارا ہویا اے، ہن ایہہ FIR درج کرواؤندے پھردے نیں دھوکھا دہی دی۔ تے اہلیہ جیہڑی اے، اوہ وی FIR درج کرواؤنا چاہندی اے دھوکھا دہی دی۔ تے رولا ایہہ بنیا ہویا اے کہ جناب AI دے نال ایہہ سارا کم ہویا۔ مینوں تے ایہہ تھوڑا جیہا اج کل AI توں بچو، ایہہ نہ ہووے بعد چ گھنڈ چکو تے چانگراں نکلن۔ تے اس لئی تھوڑا جیہا، اوہ پرانے ویلے چ تے گھنڈ چکن توں پہلاں ای دیوا بجھا دیندے سن۔ تے ہن میرا خیال دیوا بلدا ای رکھیو، ایہہ نہ ہووے بئی بعد چ تہاڈی ساری عمر تہاڈا دیوا گل ہو جائے یا تہاڈے دیوے دی بتی، اوہ بتی ہوندی نا دیوے دے وچ، جیہڑا دھاگا ہوندا نا دیوے چ، اوہنوں بتی کہندے نیں۔ تے ایہہ نہ ہووے بعد دے وچ اوہ کئی واری بتی ڈگ پیندی سی۔ تسیں لالٹین پتہ نہیں پرانی کدی ٹھیک کیتی کہ نہیں، اوہناں دی کئی واری اوہ مشین جیہی جیہڑی ہوندی سی نا، جیہڑی بتی اتے کردی سی، انج کر کے تیز تے مٹھی کری دی سی، اوہ کئی واری بتی ڈگ پیندی، بتی چڑھدی نہیں سی بعد چ۔ ایہہ نہ ہوئے بعد دے وچ ایہو جیہا تہاڈا دیوا گل ہووے۔ اودن اگر تسیں دیوا گل کر لیا اور ویکھیا نہ اپنے آلے دوالے، اپنے سامان دی حفاظت نہ کیتی، اودوں بعد فیر ہو سکدا تہاڈا دیوا ایہو جیہا گل ہووے بئی تہاڈی بتی نہ فیر بعد دے وچ اٹھے، مطلب دیوے چڑھے تے تہاڈا دیوا کدی بلے ای نہ فیر۔ تے مینوں ایتھوں اجازت دیو تے رب راکھا۔